اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون صدق اللہ العظیم۔ بیلی بیلی تے ہر کوئی آکھے میں بھی آکھاں بیلی، اس ویلے دا کوئی نہیں بیلی تے جدو جاسی جان اکیلی۔ اپنے فرمایا جڑا ایمان والا بندہ ہوندہ ہے نا، جدو اینو خوشی آئے اے اللہ پاک دا شکر ادا کردہ ہے۔ الحمدللہ رب العالمین، اللہ پاک دی حمد بیان کردہ ہے، رب دا شکر ادا کردہ ہے۔ آقا فرماندے نے اے شکر کرنا اندے واسطے بہتر ہے اور اللہ پاک انو اجر و ثواب بھی عطا کردہ ہے۔ تے جدو مومن دا کوئی نقصان ہوئے، کوئی ٹینشن آئے، کوئی بیماری آئے، کوئی پریشانی آئے، تے اے بندہ صبر کردہ ہے۔ کیا کردہ ہے؟ صبر کردہ ہے۔ آقا فرماندے نے مومن واسطے بہتر ہے اور صبر دے بدلے اللہ پاک انو اجر و ثواب بھی عطا کردہ ہے۔ شکر کرے اندے لی بہتر، تد بھی اجر و ثواب۔ جے نقصان ہو گئے ہیں اے صبر کرے تد بھی اندے لی اجر و ثواب۔ حضرات غور کرنا، توجہ فرمانا، میں صبر دے حوالے نال کوئی چند باتاں عرض کرنا چاہنا۔ جدوں میں تھوڑا جا مطالعہ شروع کیتا، خدا دی قسم بات میں نو نظر آئی، قرآن پاک اندر اللہ پاک نے کتے صبر کرن والیاں نو ثمرات جو ملنے نے اس بات دا تذکرہ، کتے صبر کرن دا حکم تاکید فرمائی، کتے نا صبر کرن والیاں دے واقعات، کتے صبر دی برکت۔ قرآن پاک اندر 90 مقام تے، 90 نالو زیادہ مقام تے اللہ پاک نے صبر دا تذکرہ فرمایا ہے۔ 90 نالو زیادہ قرآن پاک اندر مقام نے، اتنے زیادہ مقام خطبہ جمعہ گھنٹے اندر تے بندہ نہیں نہ پڑھ سکتا، سنا سکتا۔ صرف چند باتاں عرض کریے تے انشاءاللہ جمعہ دا ٹائم مک جانا ہے۔ حضرات میں اسے لی پھر ارادہ کر لیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیمات اور قرآن پاک دے چند مقام جی دے اندر اللہ پاک نے صبر دی تاکید اور تلقین کیتی ہے، اے ذرا بھائیاں دے سامنے کو چند گزارشات رکھیاں جان۔ 90 مقام نالو زیادہ اللہ پاک نے قرآن پاک اندر صبر دا تذکرہ فرمایا ہے۔ غور کرنا، توجہ فرمانا۔
پہلا مقام سورہ دہر جے میں قرآن پاک دی ایک آیت پڑھا اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے میرے محبوب جی اعلان کر دیو وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا اللہ رب العالمین فرما رہے ہیں جیڑا بندہ مشکلات اندر حوصلہ کرے صبر دا دامن مضبوطی نال پکڑ لوے اللہ پاک فرما دے نے بدلے اندر ملے گا کی ادھر میری طرف ایکھو دھیان کرو فرمایا بما صبروا جنتا وحریرا اللہ پاک صبر دے بدلے جنت بھی عطا کرے گا جنت دیا نعمتاں جنت دے باغات ملن گے فرمایا وحریرا جنت اندر ریشمی حلے تے لباس اللہ پاک عطا کر دے گا حوصلہ تے صبر کرن والا بندہ اللہ پاک جنت بھی عطا کرے گا جنت اندر ریشمی حلے اور لباس صحیح البخاری دی ایک روایت ہے پیارے آقا فرماندے نے ٹینشن دکھ تکلیف جنو آئے تے دکھاں تکلیفاں دے اندر جڑا بندہ حوصلہ کردا ہے مینوں ذرا محبت نہ جواب دیو اے حوصلہ تے تکلیف صبر دی توفیق دین والا کون ہے اللہ پاک دی توفیق دے بغیر کچھ بھی نہیں جنوں پریشانیاں دے اندر اللہ پاک صبر دی ہمت اور توفیق عطا کر دے وے آقا فرماندے نے سمجھو او بندہ اللہ پاک نے دنیا جہان دیاں ساریاں نعمتاں اس بندے نو عطا کر دیتیاں نے ولیکنو جنوں اللہ پاک نے صبر دی ہمت اور توفیق دے دیتی ہے وہ ویلا نہیں کردہ پٹدہ نہیں سینہ کو بھی نہیں مرو نہیں بلکہ صبر دا دامن مضبوطی نال پکڑدا ہے ایک دوجی روایت بخاری دی سنو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں آپ قبرستان دے کول گزرے ایک بی بی قبر دے کول بے کے قبر فوت ہون والے قبر والے نال دکھ سوکتے گلاں اپنے دل دا دکھڑا بیان کر رہی ہے اچھی اچھی رو رہی نالے قبر والے نو مخاطب ہو کے کچھ گلاں کر رہی آمینہ دے لال دیاں نظرہ پہیاں نے آقا فرمان دینے بی بی حوصلہ کر انج قبر والے نال گلاں نہیں کری دیاں انج دکھڑے تے گلاں نہیں کری دیاں تے بی بی نے نبی پاک نو پہچانیا ہی نہیں اسے غم تے پریشانی اندر بول کے کہن لگی میں نو صبر دا درس دینے والے کاش اج کوئی تیرا مریا ہوندا تے میں ویندی تو کیویں صبر کردا کاش تانوں کوئی دکھ پہنچیا ہوندا آج تہاڈا کوئی مریا ہوندا میں ویندی تساں کیویں صبر کردے حالانکہ آپ صبر و استقامت دے پہاڑ بن کے آئے بی بی نے اتنیاں کوڑیاں گلاں رسول اللہ نال کی دیاں آپ ناراض نہیں ہوئے غصہ نہیں کیتا بلکہ صبر کر کے نبی پاک تشریف لے گئے ایک بندہ ایک گل سندا پیا تے اسے نبی پاک دے غلام نے بی بی نو مخاطب ہو کے کیا بی بی تم برباد ہوگی تباہ و برباد ہوگی کیا تینوں پتہ نہیں رسول اللہ تینوں صبر دا درس دے رہے سن تے ان دے پیراں تھلوں زمین نکل گئی آندھی یہ رسول اللہ نے میں نو صبر دا درس دیتا ہے جی ہاں یہ صبر دا درس نبی پاک تینوں دے رہے سن تے بی بی پریشان ہو گئی انہیں کہ ہن کیا بنے گا میرے تے عمال ہی لگتا تباہ و برباد ہو گئے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آئی تے آگے آندھی یہ سونےوں غلطیاں ہو گئیاں معذرت جانیاں میں نو معاف کر دیو محبوبہ غم اتنا سی کہ میں تو انو پہچان نہیں سکی غم دے اندر ہی سخت جملے تے باتاں نکل گئیاں تے میرے پاک پیغمبر فرمان دینے بی بی گل سن لے صبر او ہندے آقا فرمان دینے میں تینوں معاف کر دیتا کوئی ناراض نہیں
نہیں، لیکن گل سن لے، اصل صبر او ہوندا ہے جیڑا غم دے آغاز اندر کیتا جائے۔ ادھر غم تے دکھڑا آئے، پریشانی آئے، فوراً صبر کر لیا جائے، اون دا بدلہ جنت ہے۔ بعد اندر تے ساری دنیا صبر کر لیندی ہے، 2-4-5 دن بعد حضرات غیر مسلم تے کافر بھی صبر کر لیندے نے۔ اصل صبر او ہوندا ہے ادھر پریشانی آئے، ادھر دکھ آئے، فوراً صبر کر لیا جائے تے کیا جائے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ فوراً صبر دا دامن مضبوطی نال پکڑ لیا جائے، اون دا بدلہ جنت ہے۔ ہن میں قرآن پاک دا ایک اور مقام پڑھن لگا، اللہ پاک فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ، فرمایا میں ضرور اپنے بندیاں نو آزماواں گا۔ ایک صحابی آندا ہے سونے ہو بھلا سب تو زیادہ آزمائشاں کننا لوگاں تے؟ آقا فرماندے نے انبیاء تے، جویں کسے دا ایمان بہتا اویں آزمائش بہتی۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ پاک فرماندے نے میں ضرور آزماواں گا، کتے بھوک دی وجہ نال، کتے دشمن دے خوف دی وجہ نال، کتے حضرات مال دی کمی، کتے ثمرات دی کمی، کتے اولاد دے کے کھولواں گا، مختلف طریقے انداز نال اللہ پاک فرماندے نے میں آزماواں گا، چیک کراں گا کیڑا بندہ صبر کر دے، کیڑا بندہ حوصلہ کر دے۔ فرمایا جیڑا صبر کرے انہوں جنت دی خوشخبری تے بشارت دے دیو۔ محبوب جی جنت دی بشارت اس بندے لئی خوشخبری سنا دیو جیڑا صبر دا دامن مضبوطی نال پکڑے۔ حضرت یزدانی شہید اللہ ذوالجلال دا قرآن اندے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ ایمان والے مومن بندے جدو کوئی تکلیف آئے، پریشانی آئے، اِنَّا لِلَّهِ، یہ سب کچھ اللہ پاک دی ملکیت اندر ہے تے رب دی طرف لوٹ کے جانا ہے۔ حضرات اے جملے پڑھیا کر دینے، سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ، مسلم دی روایت ہے، ابو سلمہ نبی پاک دا صحابی ہے، ام سلمہ دا نام ہند ہے۔ غور کرنا رضی اللہ تعالیٰ عنہ خامد فوت ہو گئے تے بڑی پریشان ہے، میرے آقا تشریف لے آئے تے آندھی یہ سونیوں ابو سلمہ میرا خامد بچیاں نہ بڑی محبت کرنے والا تے بڑا ہی کردہ نظام سونے انداز نہ چلان والا، بڑا احترام، بڑی محبت، ان دی جدائی دا دکھڑا بڑا ہے، صدمہ بڑا ہے، بھول دائی نہیں۔ آقا فرماندے نے بی بی پڑھیا کر اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اور نالی نبی پاک نے ایک دعا سکھلا دیتی، اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرا منہا۔ اللہ پاک اس مصیبت پریشانی تے صبر اور بہترین اجر عطا کر دے، اور یا اللہ اے نعم البدل عطا فرما، اس پریشانی اندر صبر بھی دے تے اجر بھی دے اور میں نو بہتر عطا کر دے۔ اے دعا نبی پاک نے سکھلائی۔ اماں جان ام سلمہ رضی اللہ تعالیٰ نہ بیان کر دیا، میں اکثر پڑھتی رہنی ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اللہم اجرنی فی
فی مصیبتی واخلف لی خیرا منها اجر و ثواب دی تے گل سمجھ آؤندی ہے یا اللہ دے نالوں بہتر نعم البدل عطا کر دے اما جان فرماندی ہیں اس گل دی مینوں سمجھ نہ آئی ابو سلمہ میرے خاندان اندر بڑا بہترین انسان این دے نالوں ود کے مینوں تے کوئی نظر ہی نہیں آوندا بہتر کیویں ملے گا فرماندیاں نے میں 4 مہینے اے نوجوانوں بابے ہو جدو خاوند فوت ہو جائے میری طرف دیکھے اجے بی بی واسطے 4 مہینے 10 دن عدت ہے 4 مہینے 10 دن عدت پورے ہوئے مسلسل دعا کر دی رہی حضرات عمر ابن خطاب آئے آ کے فرماندے نے ام سلمہ میں آمینہ دے لال دا تیرے واسطے پیغام نکاح لے کے آیا ہوا حضور تیرے نہ نکاح کرنا چاہتے نے دس تیری کی مرضی ہے ام سلمہ فرماندیاں نے میں حیران ہو گئی او جڑی دعا مسلسل صبر بھی کر دی رہی ہیں دعا بھی پڑھ دی رہی ہیں یا اللہ میں انہیں نعم البدل عطا کر دے تے خیال سی ابو سلمہ نالو بہتر ہے ہی نہیں تے جدو پیغام نکاح آیا میں نو دعا دا مطلب تے معنی سمجھ آ گیا کہ اللہ پاک نے ابو سلمہ نالو بہتر پوری کائنات انسانہ نالو بہتر افضل تے اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نو خامد عطا کر دیتا ہے امیاں اے جے صبر تے پھر اجر میں دسنا چاہنا اللہ پاک فرما رہے نے وَبَشِّرِ الصَّابِرِينَ صبر کرو تے خوشخبری ہے ان علی بشارتاں تے برکتاں نے آمینہ دے لال جناب محمد درود پاک پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم دا نکاح ام سلمہ نال ہویا میں عرض کرنا چاہنا انہا ساری 4 مہینے 10 دن عدت گزاری صبر بھی کیتا حوصلہ بھی کیتا تے دعاواں پڑھ دیاں رہیاں اللہ پاک نے دنیا تے ہی رنگ لا دیتا ہے آمینہ دے لال نہ نکاح ہو جاندہ ہے صلی اللہ علیہ وسلم حضرات اس لیے میں پیغام دینا چاہنا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا صبر تے صبر دا بدلہ قرآن پاک دا ایک اور مقام پڑا ادھر میری طرف دیکھیں آجے رب دے نبی نے رب دے پیغمبر نے اللہ ذوالجلال دے نبی نے حضرت ابراہیم نبی اپنے بیٹے اسماعیل کیا پتر گردن تیری چری میری فَلَمَّا بَلَغَ مَوْسَائِيَا گل ایتھے بھی صبر دی آن لگی ہے فَلَمَّا بَلَغَ مَوْسَائِيَا قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانْظُرْ مَاذَا تَرَىٰ قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ مِنَ باپ ابراہیم نبی آندہ بیٹے اسماعیل گردن تیری ہے چھری میری ہے دس تیری کی مرضی ہے بیٹا آندہ ہے ابو جی جو تو حکم آیا پورا کرو انشاءاللہ میں صبر کرانگا گل ایتھے بھی صبر دیئے حضرات قرآن پاک دا ایک اور مقام پڑھن لگا حضرت بابا یعقوب علیہ السلام 10 پتر 10 بیٹیاں نے حضرت یوسف دا منتر اللہ اپنے ابا جی دا کیتا یوسف نو لے گئے تے کوئے اندر سٹ کے شام نو روندے واپسی آئے گل ایتھے بھی صبر دیجے اے ذرا بیس کٹ کر کے سادہ ہوا تھوڑی جی ویلیم کھولو اللہ ذوالجلال دا قرآن اندہ فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا سورہ یوسف ہے میں کوئی قرآن پاک دیکھ تو مقام پڑھا دل کر رہے ہیں قرآن سننو ذرا کہو ہمارا جاؤ سبحان اللہ
فلما ذهبوا به واجمعوا ان يجعلوه في غيابة الجب واوحينا اليه لتنبئنهم بامرهم هذا وهم لا يشعرون۔ جو ہویا سویا، حضرات انہاں بھائیاں نے حضرت یوسف دا کرتا لا لیا تے رسیاں بن کے کھو دی اندر لمکان لگے۔ سیدنا یوسف نے کھو دیاں منڈیراں نو پکڑ لیا، انہاں ڈھڈے مارے، انہاں پتھر مارے، چھوٹیاں ماریاں، رسی کٹ دیتی تے کھو اندر وگا دیتا۔ جناب یوسف کنویں دی گہرائی دی طرف جا رہے نے، آسمان والے رب نے فوراً جبرائیل نو بھیجیا، میرے یوسف نو جا کے سانبھ لے، کنویں دے نیچے گئے وزنی پتھر، بابیاں لوگ بزرگاں نو پتہ ہے پرانے کھو دے اندر ایک وڈا پتھر ضرور ہوندا سی۔ حضرات اے دے بڑے فائدے نے، پانی نیچے چلا جائے، حضرات کنویں اندر اتر کے پتھر تے پاؤں رکھ کے ڈول بھر لو یا اور کئی کم ہوندے۔ حضرت جبرائیل نے یوسف نو پکڑیا، اس پتھر تے بٹھایا، اللہ پاک نے کنویں دے اندر وحی نازل کر دیتی، وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ اے میرے یوسف حوصلہ تے صبر کر، اے میرے یوسف اے جڑیاں تیریاں پراواں تیرے نال جو کیتا ہے ایک وقت ہونا ہے میں تینو شانہ عطا کرانگا، اے تیرے پرا تیرے سامنے شرمندہ ہو کے کھڑے ہونگے۔ اے ساریاں گلاں کوئیں والیاں باتاں انہاں نو تو یوں یاد کرائیں گا، او وقت آن والا ہے، انہاں نیواں سٹے ہیں، میں نو رب کنے کہنے جے میں اچیاں نہ کر دیاں۔ ادھر کی یہ نکلے حضرات جناب یوسف دا کرتا تے پہلے ہی لا لے ہے، ایک جانور دا جھوٹا خون لگا کے شام دا ٹائم میں روندے پیٹ دے ابا جی کو لائے، قرآن اندہ وجاؤ اباہم شاء یبکون، روندے پیٹ دے واویلا کر دے ہویا، عشاء دے ٹائم اپنے ابا جی کو لائے تے آکے آندے نے کالو یا ابانا انا ذہبنا نستبق وترکنا یوسف عند متاعنا فاکلہ الذئب وما انت بمؤمن لنا ولو کنا صادقین۔ روندے پیٹ دے واویلا کر دے ہوئے آئے تے آکے آندے نے ابا جی اے ابا جان اساں کھیل دیاں دور چلے گئے، اساں دور چلے گئے تے تیرے پتر یوسف نو اساں اپنے ساز و سامان دے قریب بٹھایا ہے تے بیٹے تیرے یوسف نو بھیڑیا کھا گیا ہے، پگیاڑ کھا گیا ہے تے آندے نے ابا جی اے جڑا کرتا ہے اے کرتا اے تیرے بیٹے دی نشانی بچیے، اے خون لت پت کرتا تیرے بیٹے یوسف دی نشانی ہے، انہوں ذرا پکڑ لے۔ قرآن اندہ وجاؤ علا قمیصی بدم کذب قال بل سولت لکم انفسکم امرا، اپنے ابا جی دے سامنے کرتا رکھیا تے ابا جی نے کرتا بولیا، کرتا پھرولیا، جدو کرتا پھرولیا تے حقیقت سامنے آ گئی۔ میرے بابیاں نو پتہ ہے حضرات گل سن کے تے گل دی تحقیق کرو، جدو بات نو پھولو حضرات تحقیق کرو تے اصل گل سامنے ہوندی ہے، ذرا پھولیا کرو تحقیق تساں وی کریا کرو۔ میں عرض کرنا چاہنا جدو ابا جی نے کرتا پھولے ہے اکھاں وچوں آنسو نکل دینے پہ روندے نے پہ زارو قطار، کرتے نو خون لگا ہوئے ہے لیکن کرتا پھٹیا کوئی
کوئی نہیں تے ابا جی حیران ہو گئے آندے نے بیٹے ہو پگیاڑ بڑا سیانا انہیں پہلے کرتا لا لے ہے پھر یوسف کھا لے ہے دند وجے آئی نہیں کرتا پھٹے آئی نہیں تے یوسف سارا ہی کھا لے ہے ابا جی دیاں ڈیکریں نکلی ہیں تے پہ ہوش ہو کے زمین تے گر جاؤں دے نے فرمایا وجاؤ علا کمیسہی بدم کاذب او نوجوانوں بابے ہو ادھر میری طرف دیکھے آجے گلتیاں نہ سنے آجے ابا جی روئی جاندے نے پتران دی یہ داستان سن کے روئی جاندے نے تیرے نے پترو یہ تو اڈی کہانی لگ دیئے تو اڈا کیتا کرتا لگ دے فرمان دے نے کالا بل سوالت لکم انفسکم امرا پھر اگے فرمایا بیٹے ہو فصبر جمیل فصبر جمیل میرا صبر یہ تے اس پریشانی اندر میں اللہ پاک کل مدد منگنا ہوا واللہ یحب المحسنین حضرات گالے تے بھی صبر دیئے حافظ ابن کثیر فرمان دینے ایک دو دن نہیں سال مہینہ نہیں 40 سال گزر گئے 40 سال دارسا گزر جاندہ ہے حضرات ابو نو پتہ ہی نہیں بیٹا کتھے تے بیٹے نو اللہ پاک نے مصر دا بادشاہ بنایا ہے اجازتہ نہیں دیتیاں فرمایا یوسف جب تک میں رب آرڈر نہ کرا اپنے ابا جی نو نہیں دسنا بلکہ کسے نو نہیں دسنا تو کون ہے تے کندہ بیٹا ہے ایک دو مرتبہ حضرات محدثین آندے نے خط لکھیا چٹھی ابو نو لکھیے تیاری کی تھی آسمان تو جبرائیل نے آکے منع کر دیتا ہے رب منع کرا رہے نے منع کر دینے پہ کہ جدو راز کھل گئے حضرات ادو یوسف نے کی کیا سنے آجے گالے تھے بھی صبر دیئے فرمایا آنتا یوسف پراما جدو کیا نا تو یوسف ہے فرمایا کال انا یوسف وحازا اخی قد من اللہ علینا انہو من یتق ویصبر اتھے بھی گل صبر دیئے فرمایا پراوو یہ ساریاں شانات عظمتاں میرے رب نے دتیاں نے اللہ کو ڈرتے رہے ہیں صبر اختیار کیتا ہے صبر کرنے والے آندے اجر نو اللہ پاک کدی بھی ضائع نہیں جے کردا رب کدی بھی صبر نو اجر نو ضائع نہیں کردا انہو من یتق ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین حوصلہ کرنے والے صبر کرنے والے خدا دی قسمیں تھے یاد آگئے حضرت بلال کوئی جان نہیں پہچان نہیں غلام ہے حبشی غلام ہے رنگ دا کالا ہے ہونٹ موٹے موٹے نبی پاک دا کلمہ پڑے ہیں انہا ظالمہ ظلم دی انتہا کر دیتی ہے گلیاں دے اندر گرم ریت تے لٹایا جا رہا کوئلیاں تے لٹایا جا رہے ہیں حضرات اے کنڈیاں والیاں سولاں تے چاپے نیچے رکھ کے کپڑے اتار کے حضرت بلال نو چک کے چاپیاں دے اتے سٹ دے نے پورے جسم دے وچوں خون دے قطرے انج نکل دے جویں بارش دے قطرے نکل دے نے حضرات بارش دے قطرات ہوندے نے لیکن صبر دا دامن نہیں چھوڑیا خدا دی قسم نہ مار مار چمڑی لا دیتی بلال 1 انچ بھی توحید نبی پاک دی سنت اور محبت تو اگے پیچھے ہوئے بولو جرم کیا ہے لا الہ الا اللہ اللہ وحدہ لا شریک ہے مشکل کشا اللہ حاجت روا اللہ بگڑیاں بنانے والا اللہ حضرات بس ایسے تے استقامت اور صبر اختیار کر لیا صبر و استقامت دے پہاڑ بن گئے کعبہ دے رب دی قسم یہ صرف بلال نہیں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور آپ دی آمد تو پہلا آن والے جتنے نبی نے ہر پیغمبر دی یہ دعوت ہے ہر پیغمبر دا یہ مشن ہے ہر نبی
یہی دعوت اور حضرات پیغام لے کے آیا. بابا جی آدم نبی آئے, دعوت لا الہ الا اللہ. حضرت نوح نبی 950 سال دعوت پیغام لا الہ, گھر کے بولو لا الہ الا اللہ. حضرت موسیٰ علیہ السلام حضرات کیڑی مصیبت پریشانی جڑی برداشت نہیں کیتی, لا الہ الا اللہ دے پرچم نو بلند کیتا ہے. میں عرض کرنا چاہنا اللہ ایک ہے, اللہ ایک ہے, وہ وحدہ لا شریک ہے, وہی بگڑیاں بنانے والا. شرک دیاں حضرات انہاں تچیاں اڑا کے رکھیاں نے, توحید دا پرچم لہرائے. انبیاء آئے اسے واسطے, صرف ایک رب دی دعوت دین واسطے آئے. بابے ابراہیم نبی دا قصور کیا ہے حضرات؟ وطنوں بے وطن ہوئے, آگ دے اندر 40 دن زندہ رہے. قصور کیا ہے؟ لا الہ الا اللہ. حضرت عیسیٰ نبی حضرات یہودیاں سولی تے چڑھایا, رب نے اٹھا کے چوتھے آسمان تے پہنچا دیتا. قصور کیا ہے؟ لا الہ الا اللہ. تمام انبیاء دا مشن ایک ہے, علیہ شریعتاں اگرچہ علیحدہ علیحدہ لیکن مشن ایک ہے کہ رب ایک, مشکل کشا اللہ, اولاداں دینے والا اللہ. در در دے پجاریاں نو ایک رب دے دردہ پجاری بنان آئے. یہی دعوت لے کے رسول اللہ تشریف لے آئے. شیب ابی طالب دی گھاٹی اندر آپنوں بند کر دیتا گیا, طائف اندر پتھر لگائے گئے, آپ بیت اللہ دی اندر لے حضرات نماز پڑھ رہے, گاندیاں اوجڑیاں سر تے رکھیاں گئیاں. قصور کیا ہے؟ لا الہ الا اللہ. میں نو اللہ پاک دی عزت دی قسم ہے, حضرت صدیق نے مارا کھا دیا, حضرت عثمان نے پریشانیاں دی اندر ایام گزارے. حضرات خبیب بن عدی سولی تے چڑھا دیتے گئے, سمیہ تے دو ٹکڑے کر دیتے گئے, آل یاسر تے ظلم ہویا, حضرت بلال نو ماریا گیا, گرم ریتاں تے لٹایا گیا, آگ دے کوئلے تے لٹایا گیا. جرم ایک ہی ہے, لا الہ الا اللہ. میں نو کعبہ دے رب دی قسم ہے, ساڈے اکابرین نے جرم کیتے, جرم یہی ہے جنہوں لوگ جرم سمجھ دے نے, حالانکہ توحید ہے, اے رب دی وحدانیت دا ڈنکا ہے. اگرچہ مشرک نو جرم سمجھ دے نے, اگر اے جرم ہے شاہ اسماعیل شہید نے بالا کوٹ دی سرزمین تے شہادتاں قبول کر لیاں, برابر جرم کرتے رہے. لا الہ الا اللہ, رب دی طرف بلانا, رب دی دعوت دینا, وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے. ساری زندگی مولانا محمد حسین شیخو پوری جرم کرتے رہے, ساری زندگی حافظ عبداللہ شیخو پوری جرم کرتے رہے. لا الہ الا اللہ دا ڈنکا بجانا اگر جرم ہے, اے جرم علامہ حبیب الرحمن یزدانی نے بچے ذبح کرا کے کیتا, چوکاں دے اندر 11 خنجر کھا کے جرم کیتا, بمباں دے دھماکے اندر اپنے جسم نو چھنی کرا کے جرم کیتا. لا الہ الا اللہ جرم ہے. جرم علامہ ظہیر شہید نے پابندے سلاسل جیلاں برداشت کی دیا, مقدمات برداشت کیتے, بمباں دے دھماکے اندر اپنے آپ نو چھنی کرا لیا. اور کعبہ دے رب دی قسم وہ مشن آج تک جاری ہے, جب تک منہ اندر زبان ہے, دل اندر ایک دھڑکن باقی, جسم اندر خون دا قطرہ باقی. حرمت رسول ہوئے, ختم نبوت ہوئے, پیغمبر دے صحابہ دی حرمت دا مسئلہ ہوئے, توحید دا مسئلہ ہوئے, کٹنا برداشت کران گے, مرنا برداشت کران گے. انشاءاللہ اعلان حق گلی گلی شہر شہر کوچا کوچا کرتے رہاں گے. مرنا برداشت ہے, توحید و سنت نال بے وفائی تے غداری قدم برداشت نہیں. انشاءاللہ توحید و سنت نال بے وفائی, اہل ایمان نال بے وفائی کر کے بولو انشاءاللہ مرنا. آج نہ فلسطین یہودی ظلم کر رہے نے, قصور کیا ہے؟ لا الہ. اب بولو فلسطینیوں سے رشتہ کیا؟ ایہی قصور ہے. کشمیریوں سے رشتہ کیا؟ ایہی قصور ہے کہ ہندو ظالم مسلسل ظلم دے پہاڑ ٹارے ہیں.
یہودی فلسطینی مسلمانہ تے ظلم کر رہے، انشاءاللہ وقت دور نہیں، اسلام غالب ہونے واسطے آئے، غالب ہو کے رہے گا انشاءاللہ، قیامت تک اسلام چمکتا رہے گا انشاءاللہ، دمکتا رہے گا۔ بانچوں کے کوئی انشاءاللہ۔ آپ نے فرمایا اتنی دیر تک قیامت نہیں ہونی جب تک ایک ایک یہودی نو مسلمان چن چن کے نہ مارن، انشاءاللہ یہودی تباہ ہونگے کہو انشاءاللہ۔ اگرچہ کچھ دیر ہے، اللہ پاک فرماندے نے مظلوم صبر کرن، میں مدد ضرور کرانگا، پہمیں تھوڑی دیر بعد ہی کیوں نہ کران۔ یہ رسول اللہ دی حدیث ہے، ساڈا ایمان ہے انشاءاللہ اسلام والیاں نو رب نے اچھیاں کرنا ہی کرنا۔ یہ تھوڑی دیر آزمائش ہے، ساڈا دامن صبر دا دامن مضبوطی نہ پکڑیا، انشاءاللہ وقت بالکل قریب ہے، یہودی بھی ذلیل ہونگے، ہندو بھی۔ بلال نے صبر کیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ، میں بول کے دسیا جے، ایک وقت آیا بیت اللہ دی چھاتے چڑھ کے اذاناں دے رہے نے، آیا کہ نہیں وقت آیا؟ بلال نے اذان شروع کی تھی تے مکے دیاں گلیاں دے اندر جدوں نظر گئی تے زارو قطار رون لگ پہ، فرماندے نے آسمان والے ربا کل وہ وقت سی کہ میری جان پہچان نہیں، اے چودری مکے دے ظلم کر دے، آج سارے چودری قیدیاں دی طرح کھڑے نے، تے بلال نو رب نے نیاں شانہ دیتیاں، مؤذن رسول بنا دیتا۔ اگرچہ ہن فلسطینی کشمیری پرا ظلم دی آڑ اندر نے، انشاءاللہ اللہ پاک انہاں دی مدد کرے گا۔ خدا دی قسم کشمیریاں دے بھی صبر تو صدقے، فلسطینیاں دے صبر تو بھی قربان جائیے، بچے چھوٹے چھوٹے ذبح ہو گئے، عورتاں نو ذبح کر دیتا گیا، خاندانہ دے خاندان تباہ ہو گئے، لیکن ہمت اجے ہمت نہیں آ رہے۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اور خدا دی قسم وہ منو فیدہ صبر دا دنیا تے بھی بدلا تے آخرت نو بھی۔ یہ تھے میں نبی پاک دی ایک حدیث سنا دینا ہوا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماندے نے خواتین بیبیاں نے ایک دن کیا سونے ہو، مردانو درس دین دے ہو، کوئی سانو ہی تقریر کرو، باز کرو، سانو بھی کوئی درس دے ہو، تے میرے آقا فرماندے نے جیڑی بی بی دے 3 بچے فوت ہو جان، او بی بی صبر کرے، اللہ پاک بدلے اندر ماں باپ نو جنت عطا کر دے وے۔ خدا دی قسم آقا فرماندے نے جیندے ایک بی بی کہن لگی سونے ہو تے جیندے 2 بچے فوت ہو جان، آقا فرماندے نے جیندے 2 بچے معصوم فوت ہو گئے تے ماں پہ صبر کرن، او بھی جنتی بیبیاں بیان کر دیاں، انج دا ماحول بن گیا، اسی کہہ دیں دیاں سونے ہو جیندہ 1 بچہ فوت ہو گیا ہوئے تے آقا نے یقیناً فرمانا سی ماں پہ صبر کرن، اے بچے کل قیامت نو ماں باپ نو جنت اندر نال لے کے جان گے۔ حضرات گل سنیاں جے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماندے نے جدوں کوئی بچہ چھوٹا نابالغ فوت ہوندہ ہے، آسمان تو ملک الموت آکے روح کٹ لیندہ ہے، حالانکہ اللہ پاک تے سب کچھ جاندہ ہے، رب سب کچھ جاندہ ہے، اللہ پاک ان ملائکہ نو پوچھ دینے دسو کی بنیا جس باغ دا پھول توڑ کے لے آئے ہو، ماں باپ کی کہہ رہے سن، تے فرشتے کہندے نے یا اللہ او کہہ رہے سن اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔
الحمدللہ تیریاں تعریفاں کر رہے سن تے اللہ پاک فرماندے نے اے میرے فرشتے ہو جنت اندر ایک محل بنا دیو جندہ نام بیت الحمد رکھ دیو یعنی تعریف کیتا گیا اے محل تے کوٹھی اونا لوکاں لئی جنہاں دے بچے فوت ہو جان تے ماں باپ اللہ دی رضا لی صبر کر لیں ایک نبی پاک دا صحابی ہے ایندہ ایک کوئی بیٹا ہے تے بیٹے نال پیار بڑا ہے ہر ویلے مسجد جاندے تے نال لے جاندے بازار جاندے نال پیار بڑا کچھ دن او نبی پاک دا صحابی مسجد اندر نہیں آیا آقا فرماندے نے فلاں میرا یار کتھے دسن والے دسیا سونے ہو اوندہ کلوتا بیٹا سی ایکو بیٹا سی فوت ہو گیا ہے تے اپنے بچے دی جدائی اندر پریشان ہے او تے منجی نال منجی مل کے بیٹھے کروں نکل دائی نہیں اللہ کرے جنہ دے بچے بیمار نے رب شفا دے دے آمین کو اولاداں دے دکھ ماپیاں نو وقت تو پہلا بڑیاں کر دیندے نے خدا دی قسم اولاداں دے صدمے ماں باپ نو لمیاں کر دیندے نے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ کرتا ہے انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو ابو جی قیمتی تو قیمتی کھلونے لے آکے بچیاں نوں دیندہ ہے تے بچیاں دی ماں کہن لگ پئی سرتاج اتنے قیمتی کھلونے نہ لے آیا کرو بچیاں ضائع کر دیتے آندہ میرے بیٹے میریاں بیٹیاں دل دے ٹوٹے نے سویرے اور لے آدیاں گا سویرے اور آئے وہ بھی توڑ دیتے اگلے دن اور آئے وہ بھی توڑ دیتے حضرات گل سنے آجے میری طرف دیکھے آجے بچیاں دینے ابو جی زپاں بیگ دیاں پھٹ گئیاں بیگ نواں لے دیو سکول والا بیگ نواں آ گیا ابو جان سردی آ گئی ہے بوٹ لے دیو لے دینے ابو جان پہلی آ گئی رکشے دی فیس سکول دی فیس کتے کچن دا سامان مک گیا کمان والا کلا ساری فیملی کھان والی کرے موجاں نال وقت گزار دینے ابو دی کمائی تے موجاں مارن والے ہو جدوں ابو بیمار بزرگ ہو جائے کدیوں دی خدمت دے بارے بھی سوچ لیا یا اللہ جنہ دے ماں باپ زندہ نے خدمت دی توفیق دے دے تے جنہ دے تر گئے آخرت دیاں منزلہ آسان کر دے آمین کو میں نو رب دی قسم ہے ساری دنیا حسد کر دیے کری جائے ابو اپنے بچیاں دے نال امی اپنی اولاد نال کدی بھی حسد نہیں کر دی ماں باپ چاہندے نے ساڈے بچے ترقیاں کرن وڈے افسر بن جان اس لیے میں پیغام دینا چاہنا کبھی سوچ ہے تم نے اے کھلونے توڑنے والو تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے آقا علیہ السلام اپنے ساتھیاں نالے صحابی دے کرے گئے تے منجی تے منجی بن چکے آئے میرے پاک پیغمبر فرمان دینے وہی کی گل ہے آندہ سونے ہو ایک کوئی بیٹا سی تے میں نو اندے نال پیار بڑا وہ بچہ فوت ہو گیا اس لیے پریشان آقا فرمان دے ہمت کر صبر کر اٹھ کھڑا ہو کیا تمہیں چاہنا ہے کل قیامت نو جدو جنت دے دروازے تے جائیں تیرا بیٹا جنت دے دروازے تے تیرا انتظار کردہ ہوئے
کیا تو چاہنا ہے کہ تیرا بچہ جنت دے دروازے تے تیرا انتظار کرے؟ آندہ جی سنیو، آقا فرماندے ہمت کر، اٹھ کے کھڑا ہو تے صبر کر، بیٹا کل نو تیرا پتر جنت دے دروازے تے تیرا انتظار کرے گا۔ ایک صحابی کولے آندہ سنیو، یہ صرف ان دے واسطے فضیلتیں یا ساڑھے واسطے بھی؟ آقا فرماندے نے قیامت تک واسطے جنہ دے چھوٹے بچے فوت ہو جان، ماں باپ صبر کرن، کل قیامت نوے بچے جنت دے دروازے تے اپنے ماپیاں دا انتظار کرنگے۔ میں مسلم دی روایت پڑھن لگا، حضرت انس بن مالک بیان کر دے، نبی پاک دے 3 بیٹے، 2 بیٹے تے مکے اندر فوت ہو گئے۔ حضرات ایک بیٹا جیندہ نام ابراہیم ہے۔ آقا فرماندے نے صحابیو اج رات رب نے مینوں بیٹا دیتا ہے، ان دی ماں ماریا قبطیہ رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا فرماندے نے میں بیٹے دا نام اپنے ابا جی دادا جی دے نام تے ابراہیم رکھے ہے۔ سنیا جے گل دھیان نال، میرے پاک پیغمبر نے اس بیٹے ابراہیم نو دودھ پلان واسطے جس بی بی دا انتخاب کیتا، اس بی بی دا نام بردہ۔ حضرات میری طرف دیکھے آجے، بردہ خولہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات خولہ دے گھر والا ان دا نام ابو سیف ہے، اے لوہاراں دا کم کردہ ہے، لوہاراں دا کم کردہ ہے، گھر دے اندر پٹیاں لگیاں ہویاں نے۔ میرے مرشد پاک نے فرمایا اے میں انتخاب کر لے آئے مدینیوں تھوڑا کو دور اس نبی پاک دے صحابی دی بستی ہے جنہوں ابو سیف کیا جاندہ رضی اللہ تعالیٰ نو۔ ابو سیف رضی اللہ تعالیٰ نو دی بستی مدینیوں تھوڑی کو بار ہے۔ میرے پاک پیغمبر نے ڈیوٹی لگا دیتی ہے، فرمایا اے ابو سیف تیری بیوی نو آنکھوں انہوں دودھ پلائے تے میرے بچے دی اچھی طرح پروش کرے۔ میرے مرشد پاک دا ہے بیٹا 18 مہینے تک یعنی 1.5 سال تک زندہ رہا۔ 1.5 سال تک بولو کنے مہینے؟ 18 مہینے تک زندہ رہا۔ گل سنیا جے، میرے پاک پیغمبر علیہ السلام مرشد پاک حضرت انس بن مالک بیان کر دینے، حضرت انس بیان کر دے لوگو نبی پاک کدی کدی جایا کر دے، اپنے بیٹے نو ملیا کر دے۔ ایک دن نبی پاک دے نال انس بن مالک نے فرمایا او صحابی جیندے کر نبی پاک دا بچہ پروش کر رہے ہے، او لوہاران دا کم کر دے، انہیں کر دے اندر بھٹی لائی ہوئی ہے، بھٹی تے دھواں ہی دھواں کر دے اندر نظر آ رہے ہیں۔ انس فرمان دے میں جلدی نال دوڑ کے اگے چلا گیا تے جا کے گیا انج کر جیندہ نام حضرات و صحابی دا نام ابو سیف برا بن اوس، ابو سیف برا بن اوس رضی اللہ تعالیٰ نو۔ ان دی بیوی دا نام ام بردہ خولہ رضی اللہ تعالیٰ نا۔ حضرت انسان دے ابو سیف اے تھوڑی دیر لے آگ بند کر دے، دھواں بند کر دے، رسول اللہ تشریف لے آ رہے نے۔ انہیں پٹی بند کر دیتی، میرے آقا تشریف لے آئے، اپنے بیٹی ابراہیم نو آواز ماری، بچہ جلدی نہ نبی پاک کو لایا۔ میرے آقا زمین تے بہ گئے۔ انس بن مالک میرے آقا دا خادم بیان کردہ ہے، رسول اللہ نے جو دونہ ہتھانال اپنے بیٹے ابراہیم نو بھڑیا چکیا، سینے لا لیا۔ آقا ہونٹ چمی جاندے نے، متھا چمی جاندے، رخسار چمی جاندے، اوندے بالان دے اندر انگلیاں پھیری جاندے، چاند لاڑ پیار محبت دیاں۔ میرے مرشد نے باتاں کی دیاں، تھوڑی دیر بعد آقا تر پہ۔ انس فرماندے نے جڑا بھٹی دا دھواں ہے ایک غریب صحابی ہے، ماڑا صحابی دھواں کچھ نبی پاک دی داڑھی وچوں گزردہ پیا۔ آپ پریشان نہیں ہوئے، غصہ نہیں کیتا، نفرت نہیں، نا بلکہ آقا حضرات صحابی نو بھی دعاواں دے رہے نے، بچے نو دعاواں پیار محبت لاڑ کر کے واپسی تشریف لے آئے۔ حضرات گل سنیا جے، ایک دن میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نو پیغام آیا سونیو جدوں بچے دی 18 سال عمر ہو گئی حضرات دودھ پلان دی مدت 2 سال ہے اجے 6 مہینے باقی نے تے پیغام آیا سونیو تہاڈا بیٹا ابراہیم بڑا بیمار ہے آؤ ذرا گل سنیا جے میرے آقا جلدی نال تر پے چاند نبی پاک دے ساتھی بھی نال نال تر پے میرے آقا جلدی جلدی ابو سیف دے گھرے پہنچے اس لوہار سے صحابی دے گھرے پہنچ جاندے نے رضی اللہ تعالیٰ نو میں عرض کرنا چاہنا پیغام دینا چاہنا جاندے آئی میرے مرشد پاک نے اپنے بیٹے ابراہیم نو اپنے ہتھاں دے اندر لیا تے بیٹا آخری ساواں تے جویں پرانے مشکیزے دے اندر تھوڑا کو پانی ہوئے تے جدوں آخری ساواں تے پانی ہوئے قطرہ قطرہ آستہ آستہ نکلدا ہے انج کیفیت بچے دی بنی ہوئی مینوں اللہ دی قسم ہے میرے مرشد پاک نے ایک کوئی اکلوتا بیٹا 2 تے پہلے فوت ہو چکے نے مکے والے تانے دیتے کہ تہاڈا نام ختم ہو جائے گا تہاڈا نام کسے نہیں لینا کیونکہ تہاڈے کے کر کے پتر فوت ہو رہے تے آج میرے آقا دا تیسرا بیٹا ہتھاں دے اندر روح والا پنچھی اڈن والا ہے تے میرے آقا دی اکھاں چوں زارو قطار آنسو جاری ہو گئے اولاداں والے ہو میرے مرشد پاک روئی جاندے نے حضرت عبد الرحمن بن عوف اے منظر ویکھ کے حیران آندے نے سونیو تسی آپ رو رہے ہو سونیو رو رہے ہو آقا فرماندے نے عبد الرحمن انج دا رونا جائز ہے اے شفقت دے آنسو نے ہمدردی دے آنسو نے پٹنا جائز نہیں واویلا کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے اے رحمت دے آنسو نے اے شفقت دے آنسو نے میرے پاک پیغمبر نے بیٹے نو ہتھاں دے اندر لے آیا حضرات بیٹا ہچکیاں لئی جاندا ہے میرے مرشد پاک دے ہاتھ اندر ایسے بیٹے ابراہیم نے نبی پاک دی گود اندر دم توڑ دیتا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرات زارو قطار روئی جاندے فرماندے نے بیٹے ابراہیم تیری جدائی دا دکھڑا دل اندر غم میں تیری پریشانی ہے اے بیٹا آج تیری جدائی نے مینو میرے دل نو نڈال کر دیتا ہے غم نال پر دیتا ہے تیری جدائی دے اندر میں بڑا غمگین میرے مرشد پاک روئی جاندے حضرت انس بن مالک بیان کر دے ایسے بچے ابراہیم دی ماں مومنہ دی ماں نبی پاک دی بیوی ماریا قبطیہ نو پتہ لگا وہ بھی پہنچ گئی ہیں تے زارو قطار روئی جاندیاں نے والا بچے دی جدائی تے کیڑی ماں ہے جن دی اکھاں چوہاں سنان خدا دی قسم اکھاں دا رونا جائز ہے لیکن پٹنا تے واویلا کرنا نبی پاک نے منع کیتا ہے آقا فرماندے نے ماریا برا بن عازب انس بن مالک بخاری مسلم دیاں 2 روایتاں فرمایا ماریا حوصلہ کر تیرے پتر نے 1.5 سال یعنی 18 مہینے دودھ پیتا ہے اجے 6 مہینے دودھ دی مدت باقی ہے آقا فرماندے نے میں ویندا پیاواں میرے تیرے بیٹے ابراہیم نو اللہ پاک نے جنت عطا کر دیتی ہے جنت اندر ایک حور دی ڈیوٹی لائی ہے او بیٹے ابراہیم نو دودھ پلا رہی ہے اے بخاری مسلم جے آقا فرماندے نے صحابیو چونکہ ایام رضاعت اندر دودھ دی مدت اجے پوری نہیں ہوئی میرا بیٹا فوت ہو گیا اللہ پاک نے جنت اندر حور دی ڈیوٹی لائی ہے جڑی دودھ دی مدت پوری کرائے گی میں عرض کرنا چاہنا حضرات چھوٹے بچے فوت ہو جان ماں باپ صبر کرن اے بچے کل قیامت نو جنت دے بوئے تے اپنے ماپیاں دا انتظار کرن گے جیڑا آئے جان واسطے آیا اس جگ وچ بندیا پرونا ہے تو آیا پرونیاں نو جانا پیندا اے پرونیاں نو جانا پیندا اے ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا پرونیاں نو جانا پیندا
پیندا اے کندھا دے کے تینو ٹورنا جہان نے مٹی تھلے آنا تیری اس اچھی شان نے تیرے عملہ نے رہنا بکایا پرون انو جانا پیندا اے پوچھو نہ ماوانو او نہ ماوان دا کی حالے ٹر گیا جنہ کولوں سونا پیارا لالے او نہ ماوان اے نہ ماوان بھی دکھ سینے لایا پرون انو جانا پیندا اے رسول اللہ دا نواسا حضرت زینب دا بیٹا بھی بچپن اندر فوت ہویا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے صحیح البخاری دی روایت ہے سیدہ زینب نبی پاک دی سب تو بڑی بیٹی ہے رضی اللہ تعالیٰ عنہ پیغام بھیجا اسامہ جا میرے ابو نو بلا کے لیا میرا بچہ اللہ جانے آخری شامہ تے کیا بن رہا جا ابو نو بلا کے لیا تے میرے آقا فرماندے نے میری بیٹی نو پیغام دیو بیٹی ہے پتر دی پریشانی دکھ تے صبر کر اللہ پاک لو ثواب دی امید رکھ کی کر صبر کر آقا نے صبر دا درس دیتا تے سیدہ زینب نے پھر پیجیا پھر فرمایا اسامہ میرے ابو نو قسم دے کے کمی سونیوں ضرور آؤ ایک وری میری گل سنو تے میرے پاک پیغمبر علیہ السلام نو جدو قسم دوا حضرات قسم دے کے پیغام ملیا آقا تر پینے اوندے آئی میرے آقا نے اپنے نواسے نو گود اندر لیا حضرت سعد بن عباد رضی اللہ تعالیٰ نو دیگر تین چار صحابی نال نے تے میرے آقا نواسے نو پکڑیا تے میرے مرشد پاک رون لگ پے سنو گل تیان نال آقا فرماندے نے صحابی آندہ سونیوں تو اڈیاں کھانچاں سو فرمایا ہمدردی دیاں سو نے اے جذبہ شفقت دیاں سو نے او میاں جدا رونا جائز ہے اکھاں دا رونا جائز ہے منہ نال باویلا پٹنا گلاں باتاں نہ شکری دے جملے نہیں کہنے چاہیے دے بچہ میرے آقا دے ہتھاں دے اندر وفات پا گیا آقا پڑھی جاندے انا للہ و انا الیہ راجعون سیدہ زینب اکھاں چوہاں سو بہا رہی ہیں بلا ماوانو حضرات ابو نو بھی اولاد دا دکھڑا بڑا ماں نو بھی بڑا صدمہ لگ دے میری طرف دیکھے آجے لیکن سیدہ زینب نے شریعت دین دے دائرے اندر رہ کے یہ وقت ایام اس غمی نو نبایا ہے میں عرض کرنا چاہنا میری طرف دیکھنا حالانکہ ماں دا دل بڑا نرم ہوندہ ہے میم والی ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے ہے اللہ دی عمر 6 سال دی ماں دیسوں پردیس مقام ابوات فوت ہو گئی میرے آقا نے صبر دا دامن پکڑیا اجے دنیا تے آئے نہیں ابو پہلے تر گیا 8 سال دی عمر دادا تر گیا آقا نے پھر بھی صبر دا دامن مضبوطی نل پکڑیا حضرات مکے والے کیڑا دکھے جڑا حضور نو نہیں دیتا آپ نے ہمیشہ صبر دا دامن مضبوطی نل پکڑیا مکے والے آپ نو کٹ دیتا بیت اللہ دی جدائی برداشت کی تھی صبر کیتا آپ دی بیٹی زینب دے پیٹ اندر نیزے مارے گئے آپ نے صبر کیتا ابو جہل نے سیدہ فاطمہ نو چپیڑا ماریاں آپ نے صبر کیتا آپ دے بیٹیاں دی وفاتیں نہ تانے مینے دیتے سکی چاچی ابو لہب نے میرے آقا علیہ السلام نہ بدتمیزیاں کی دیاں آپ نے صبر کیتا شیب ابی طالب دی کاٹی اندر 2.5-3 سال بھوکاں برداشت کر کے صبر کیتا طائف اندر میرے پاک پیغمبر نو 3 میل تک ماریا گیا آپ زخمہ دی تاب نہ لا سکے زمین تے بہ گئے جسم لوہ لوان طائف والے میرے آقا نو پکڑ کے کھڑیاں کر کے تکا مار کے آگاں توڑ دے میرے آقا نو پھر پتھر مارن لگ جان دے
3 میل پتھر کھاتے ایتھے بھی نبی پاک نے صبر کیتا اوہد اندر 70 نبی پاک دے صحابی شہید ہوئے 70 لاشے تے آئے میرے آقا دا سکا چاچا جنہوں آقا کیا کر دے میرے ابو جیسا چچا امیر حمزہ ظالمان نے شہید کر کے ہتھاں دی انگلاں کٹ دیتیاں پیران دی انگلاں کٹ دیتیاں سینہ چیر کے دل کلیجہ کٹ لیا دند توڑ دیتے گئے امیر حمزہ دے ہونٹ کٹ دیتے گئے زبان کٹ دیتی گئی ناک کٹ دیتا گیا نیزے دیاں انیاں مار کے اکھاں کٹ لیا گئیاں سر دی کھوپڑی علیحدہ کر دیتی گئی میرے آقا نے صبر کیتا آپ دے دند شہید ہو گئے آپ زخمی ہو گئے آپ نے صبر کیتا بیماری دے ایام اندر آپ نے صبر کیتا بخاری اندر لکھے ہیں آپ اتنے بیمار آخری حضرات دن اندر اتنی بیماری میرے آقا کدی بے ہوش ہو جایا کر دے میری طرف دیکھنا فضل بن عباس حضرت علی نے میرے آقا کو پکڑیا مسجد کی طرف لے کے جا رہے دونوں پاؤں جواب دے گئے دونوں پاؤں زمین تل کی طرح بنا دے جا رہے ہیں حضرات دکھاں اندر صبر بیماری اندر صبر اپنے پیارے شہید ہو گئے صبر ہمیشہ میرے آقا نے صبر دا درس دیتا ہے تے صبر دا دامن پکڑے ہے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو کوئی نقصان کوئی بیماری کوئی ٹینشن ہوئے تے جدو مومن صبر کرتا ہے اللہ این دلی بہتر ہے خدا دی قسم اللہ پاک صبر تے اجر دیندہ ہے صبر دا بدلہ جنت ہے اجر دے سوا کچھ بھی نہیں اور پیارے بھائیو پریشانیاں ٹینشناں دکھان دے اندر اللہ پاک سانو ہمیشہ صبر حوصلہ استقامت رب العالمین نصیب فرمائے کہو ذرا آمین تے